اک، دو، تن، چار، پنج۔ زبردست ہو گیا۔ تے جی ساڈے 2 دن لگے نیں اس ڈیزائننگ تے۔ امی، ہن تسی پاس کرو، کداں دا سوہنا لگ رہیا؟ اگے اپنا کنی کوجھا، تندور وی کوجھا لگدا سی۔ الحمدللہ جی، اسی ایہناں گھڑے نوں وی رنگ کر دتا اے، جیہڑا گڑ والا، ایہدے وچ گڑ رکھدے ہوندے سی پرانے زمانے دے وچ، تے ہجے وی ساڈے کول ہیگا۔ میں اوتھے جا کے پیگھے دے وچ گتاں اوتھے۔ آہ صحیح پراٹھا بنیا ای۔ اگلا تاں ٹٹ بھج گیا سی، ہے نا؟ صحیح نظر آ رہے نیں ول وچ۔ السلام علیکم یوٹیوب فیملی۔ ماشاءاللہ جی، دیکھو صبح صبح کنی پیاری ہوا اور بڑا پیارا موسم اے اج۔ جیویں کہ بارش تہانوں پتہ ساڈے کول کل ہو چکی اے، تے ادھر جنت گل کھیل رہی اے، گلے گل، تے امی جان دودھ دی لسی پی رہے آ۔ اوئے گلے گل، ارے او گلے گل، کیا حال ہے بیٹا؟ کیا کر رہے ہو؟ اچھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ ماشاءاللہ جی، ہوا جیہڑی نا بہت تیز چل رہی اے، تہانوں نظر آ رہیا ہونا وا۔ ٹھنڈی ٹھار ہوا چل رہی اے۔ اوہ بارش ہوئی ہیگی تے اگ میں جلا دتی چلھے دے وچ تے بڑی اوکھی جلی میرے کول۔ جا کے ہن روٹی چھیتی چھیتی پکا لے، ٹھیک اے؟ اوکھی جلی اے۔ تے میں ادھر جنت گل نال تھوڑی موج مستی کر لواں۔ گلے گل، ہیں گلے گل۔ پانی تے راتی اوتھوں لبھیا نہیں ہیگا، ہن پنڈ چ بھر لیاواں جا کے۔ ہاں جی۔ ہیں؟ ٹھیک۔ آہ گھڑیاں دی چھنیاں کنے الٹیاں کر دتیاں سی؟ اوہ وچ بھونڈیاں وڑ گئیاں۔ بھونڈیاں وڑ جاندیاں؟ مکڑیاں۔ اچھا، اچھا۔ اس طرح نہیں وڑدیاں؟ نہیں۔ ایہہ نویں ٹیکنیک اے؟ ہاں جی۔ اچھا۔ چل کنڈی تے کھول، میں فیر پانی لے آواں۔ اچھا۔ جنت گل سوں رہی اے؟ ہاں جی۔ پانی بھرن میں جتھے آیا ہاں نا جی، ایتھے آہ درخت لگا ہویا اے پیلک دا، جیہڑا ساڈے گھر درخت لگا اے، پتہ نہیں اوہ تے ایہہ مینوں لگدا اے کہ اکو درخت اے، کیونکہ اوہدا سانوں نام نہیں ہوندا۔ ایہدے تے آہ ڈوڈیاں ڈوڈیاں لگیاں ہوئیاں نا، آہ دیکھو، اس واسطے مینوں پتہ لگیا پیلک دا درخت اے۔ تے میرے ذہن وچ رستے سی کہ لائٹ ہے نہیں، پتہ نہیں اوتھے وی پانی ہوئے گا کہ نہیں ہوئے گا۔ اچھا۔ لیکن شکر اے اوتھے پانی ہے سی تے رش وی نہیں سی ہیگا۔ شکر۔ 2 دن نکل جان گے اپنے۔ ہاں جی۔ موسم اگوں چینج ہو جانا، فیر اک دیہاڑی چ ادھی بوتل ہی پیتی جانی سردی چ، ایداں ہی اے نا؟ ہاں جی۔ او، بات سنو، بات سنو۔ ہر ٹائم روتا ہوا بچہ اچھا نہیں لگتا، سمجھ گئی میری بات؟ ایہنے تیرے طرح نا رون دی عادت بنا لئی۔ ایداں ہی اے نا؟ ایہہ کہہ رہی اے مینوں چکو۔ چکو۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، اج تاں ولاں والا پراٹھا بنا لیا، بڑے دناں بعد بنایا ای۔ ہیں؟ ولاں والا نہیں، اوہ کیوں؟ ہاں، ولاں والا ہی۔ اچھا، ہور ایہہ ولاں والا نہیں، ایہہ لڑائی والا؟ لچھے والا۔ لچھے والا پراٹھا۔ اوہ بنایا سی اوکھی۔ امی، کدی زندگی چ بنایا تسی؟ نہیں۔ نہیں نا بنایا؟ نہیں۔ کیسی گل اے، تہاڈے دور چ بندا ہی نہیں سی ایہہ۔ بنان دی کوشش کیتی۔ میری ماں وی بڑے ماشاءاللہ سوہنے پراٹھے بناندے ہوندے سی۔ دراصل نا جی، ہوا بڑی تیز چل رہی اے، جیہڑی وجہ توں اگ کدی ادھر ہوندی تے کدی ادھر ہوندی اے، روٹی صحیح بن نہیں رہی۔ ہے نا؟ آہ روٹی تاں بڑی منتظر۔ جنت گل اندر ستی ہوئی اے۔ آہ صحیح پراٹھا بنیا ای۔ اگلا تاں ٹٹ بھج گیا سی، ہے نا؟ صحیح نظر آ رہے نیں ول وچ۔ امی، تسی روٹی کھان لگے ہو؟ چلو، گلے گل کول میں فیر بہہ جانا ہاں، کدی اٹھ کے تھلے ہی نہ ڈگ پوے جی، ایہہ بڑی سپیڈ والی اے۔ چلو جی، جیویں ہی دھپ نکلی اے، بدل گئے، مقدس نے مشین لا لئی اے تے آہ کجھ کپڑے پین دھون والے، تے ہن پتہ نہیں گئی کتھے۔ مقدس، صفائی کرن لگی ہیں؟ ہاں جی۔ اوئے، میرا کھسا وی سلیا سارا خراب ہویا پیا وچارا۔ ایہدی وی ہمت ہے جیہڑا اینا چل گیا۔ وچوں صاف کر دیں، ہیں؟ اچھی طرح صاف کر دیں وچوں۔ تے بارش وغیرہ ہوئی نا، اوہدی وجہ توں فیر نا دوسرا گارا جیہا بن جاندا تے توڑی شوڑی مٹی اڈدی ہے تے فیر سارا نا کھلارا پے گیا سی تے دوبارہ ہن صفائی کردے آں۔ نالے نا ایہہ کہ مہمان صفائی کر لاں گے نا تے مہمان وی کوئی آ سکدا، کوئی پتہ چلدا۔ تے نالے میں کہیا تھوڑا اک ہور چیز دکھاواں۔ جداں ہن آہ پوچا اسی ایتھے لگایا سی، آہ سارا لتھیا پیا تے براؤن کلر جیہڑا پہلے والا نا، اوہ نکل آیا وا۔ آہ سارا کھرکھرا جیہا ہو گیا۔ تے ہن دوبارہ پوچا لا کے نا تے صاف ستھرا ہو جاؤگا تے فیر انشاءاللہ نال ہی نال رنگ کراں گے۔ الحمدللہ جی، جتھوں جتھوں خراب سی، ایہہ انگیٹھی خراب ہوئی سی، ایہہ پوچا لگا دتا۔ ایہہ تندور والی سائیڈ خراب سی، ایہہ پوچا لگا دتا۔ ایہہ سائیڈ تھوڑا پوچا اتریا سی، ایہہ وی لگا دتا۔ الحمدللہ جی، کلر شلر جی میں شروع کر لین۔ پوچا سکیا ہے، ایہہ وائٹ کلر جی شروع کر دتا، تہانوں نظر آ رہیا ہونا۔ کنا کو تیرا کم رہ گیا؟ برتن تو ہن کمرے چ پوچی رہ گئی ہے، باقی صاف صفائی کر۔ کمرے چ پوچی لانی ہے جے؟ تے کپڑے کنے کو رہ گئے؟ اک پور میں دھو لیا وا تے ہن پانی چ کڈھن لگی ہاں۔ تے جیہڑا دوسرا پور میں وچ پا دتا وا دھون واسطے مشین دے۔ ہن ادھروں دھپنا، باقی کم خود کر لینا۔ میں کہہ رہیا بھئی پہلے ایہہ انگیٹھی آپاں کلر کر لئیے، ہیں؟ صحیح۔ تے اس توں بعد آہ دیوار دے اتلی سائیڈ تے آپاں شروع کرنا وا، ہیں؟ بارڈر۔ ایہہ پہلے کر لئیے، ضروری ہے وا، کیونکہ ایزی ایزی تھلے تھلے دا کم ہے، نالے ٹائم تھوڑا وا۔ ہاں۔ ہیں؟ چٹے نالے ویسے سوہنا لگے۔ گڈ ہو گیا۔ نالے سفید نال خوبصورت لگے گا نا، جدوں سائیڈاں تے دوویں کلر ہون گے۔ ہاں۔ آہ ایتھے لا دتا نا، تے ایتھے وی لاواں گے انشاءاللہ۔ تھوڑا جیہا ہور لگے۔ نہیں، ایتھے لانا بس خشک ہو لوے نا۔ صحیح۔ الحمدللہ جی، اینا کو جی میں کلر کر لیا وائٹ، تے ہن ایہناں دی سائیڈاں دے وچ کلر کرنے۔ ہن جی اوہ کردے آں سٹارٹ۔ خوبصورت ویسے لگ رہیا نا؟ امی تے مقدس نوں پچھنے آں جدوں پورے کلر ہو جان گے، کیونکہ کرنے تاں میں ہی ہاں۔ باقی دیوار انشاءاللہ اوہ کل کراں گے۔ کی ہے کی؟ میں اوتھے جا کے پگے دے وچ گھتاں اوتھے پتہ لگ جاسی۔ جی میں کہیا میں وی تھوڑا جیہا شوق نا پورا کر لینی آں، تے کرنا تے عمران نے سیگا۔ میں کہیا چلو شوق پورا کر کے نا اس توں بعد فیر میں نا کپڑے دھو لینی۔ میں نال مشین لگائی، کپڑے دھو رہی سی، نال ہی میں کہیا تھوڑا جیہا میں وی رنگ کر لینی آں۔ الحمدللہ جی، کپڑے وغیرہ نے میں دوناں تاراں تے دھو کے کھول دتے۔ زیادہ ٹینشن نا جنرل دے کپڑیاں دی ہوندی ہے، کیونکہ جنرل دے کپڑے زیادہ گندے ہو جاندے نا، تے فیر اس لئی روز جیہڑے نا سوٹ چینج کرنے ہوندے آ، جے اک یا دو سوٹ جیہڑے نا لازمی چینج کری دے، تے اس کر کے نا فیر کپڑے زیادہ ہو جاندے۔ میں کہیا دھو دیواں تے فیر اس توں بعد استعمال وی کرنے۔ تے ہن جی جیہڑا انگیٹھی دے کلر ہے نا، اوہ انشاءاللہ کر کے مکمل تے فیر تہاڈے نال شیئر کراں گے بھئی اسی کس طرح دی ڈیزائننگ اوپر کیتی ہے۔ ویسے صحیح ڈیزائن ہو رہیا مقدس؟ کمال، زبردست۔ ہاں، ایہہ تھوڑا دور ہو کے دیکھنے آں۔ اک ایتھے وی کوئی ہور کلر کر لینے۔ ہاں، ایتھے دوجا کراں گے کلر۔ آہ جنت دے کپڑے ڈگ گئے ہوا نال۔ آہ، توں دھوئی جا تے ڈگے جان گے، جیہڑے سک گئے اوہ لاہ لا۔ لو جی، ہن میں دوجا رنگ شروع کراں۔ الحمدللہ جی، ایہہ انگیٹھی نوں جی میں کلر کیتا، کمنٹ کر کے تسی دسنا جی کداں لگ رہیا۔ اجے ایہدے وچ تھوڑی جیہی کسر ہے گی کرن والی، اوہ وی اجے پوری کرنی ہے گی۔ لڑنا نہیں، لڑنا نہیں۔ موسم جی اج بالکل صاف سی، اس واسطے جی میں سیکنڈ ٹائم جیہڑے کلر شروع کیتے ہے تاکہ بارش دا ڈاؤٹ نہ رہے۔ باقی کوئی پتہ نہیں، جیویں کل تہانوں پتہ سی پوچا کیتا سی تے بارش آ گئی۔ گلے گل، دادی اور گلے گل دونوں اکٹھی بیٹھی ہے۔ ہائے گلے گل، گلے گل۔ دیکھو جی، دیکھی جا رہی ہے، ماشاءاللہ۔ وہ چلے گئی ہیں۔ فائنل جی جیہڑا ہے نا، اوہ پہلے میں کر دتا سی، لیکن کجھ چیزاں رہندیاں سی، میں کہیا اوہ وی کر لئیے تاکہ انگیٹھی جیہڑی خوبصورت لگے۔ امی تے مقدس کہندیاں بھئی ایہہ چیزاں وی جیہڑیاں نا، ایہہ وی فل کر دے۔ کوا جی بیٹھا وا ہن رنگیلی دے اُتے تے سیر کرن نوں چلیا۔ کوے، کدھر چلیا سیر کرن نوں؟ اے کوے، کاں کاں۔ اچھا دن۔ تے رنگ رُنگ کرن توں بعد جی ایہہ اک چاٹی ساڈے کول پئی اے، 70-75 سال پرانی ہیگی اے۔ تے ایہہ جی بنی ہوئی اے گاچی تے اخبار دی۔ ایہہ پیلی گاچی نئیں جیہڑی عورتاں کھاندیاں، اس دی تے اخبار دی، یعنی کہ کاغذ دی۔ تے ہن جی میں کہیا ایہنوں پوچا پوچا لایا سی تے میں کہیا ایہنوں جیہڑا نا تھوڑا جیہا رنگ کر دئیے تاں۔ الحمدللہ جی، اسی نا گھڑے نوں وی رنگ کر دتا، جیہڑا گڑ والا، ایہدے وچ گڑ رکھدے ہوندے سی پرانے زمانے دے وچ، تے ہجے وی ساڈے کول ہیگا۔ ایہنوں نا اسی کہیا کہ بالکل سادہ جیہا سیگا، تے ہن پوچا لگایا ماشاءاللہ، تے اس توں بعد فیر ایہدے اُپر نا ڈیزائننگ کر دتی اے۔ تے ڈیزائننگ تہانوں کداں دی لگ رہی، تسی کمنٹ کر کے ضرور دسنا سانوں۔ تے نا جھاڑو فیر نا اسی صفائی وغیرہ کرنی سیگی، تے ہوا اینی تیز چلن ڈئی اے نا، ہن سوچی پئے ہوئے آں وی ہوا رکے، تھوڑی جیہی گھٹ ہووے نا، تے فیر اسی جیہڑی گھر دی تاں صفائی کریے۔ تے گھر جداں انگیٹھی سوہنی لگن ڈئی اے تے گھر وی سوہنا لگے، کیونکہ نا گھر سانوں لگن ڈیا وی گندا ہویا پیا وا، تے صفائی لازمی اے۔ تے صفائی جیہڑی ہوا رکے گی تے صفائی ہوئے گی۔ ایہہ پھٹی جیہڑی نا، ایہہ صاف کر دے۔ ہاں، اس طرح۔ آہ کل تے میں کڈھے تے آہ کل کتھوں آ گیا؟ اچھا، کل نہیں ہیگا۔ سکیل جی ساڈے کول ہے نہیں سی لمبا، تے سانوں چاہیدا وی اینا لمبا سی، کیونکہ دیوار تے اسی لکیراں مارنیاں جی، ڈیزائننگ کرن واسطے۔ تے ایہدے چوں میں کل کڈھے تے ہن مقدس نوں میں کہیا ایہنوں چھری نال نا صاف کر دے، تاکہ جیہڑا نا دیوار دے نال لگے صحیح تے لکیر صحیح وجے۔ اج جیہڑے رنگ دا کم ہے نا جی، اسی سارا ختم کر دینا۔ نیکسٹ ولاگ وچ تہانوں رنگ دا کم نظر نہیں آئے گا۔ رنگ لگے نال سیمنٹ ہے نا، تاں کر کے۔ اک، دو، تن، چار، پنج۔ زبردست ہو گیا۔ دیکھن لگ گئی کھڑ کے۔ صحیح اے۔ آہ دیکھ، آہ منیاری کھلری پئی اے میرے، آہ ڈبہ پیا، اوہ کلر وائٹ پیا، آہ دوجے کلر پئے، آہ نال پوچا وی رکھیا اے، جتھے رنگ لگ جاؤ، کھلر جاؤ، اوتھے بندہ پوچا لا لیندا، کم سوکھا ہو جاندا وا۔ ایہہ آہ چھری گھم رہی اے، ہوا نال گھم رہی اے۔ ہوا دیکھو جی اینی تیز چل رہی۔ ہن ایتھے اک رنگ رہ گیا، ایڈا گول دائرے صحیح بنے۔ وائٹ تے یلو دے اُپر اک ہور کلر ہونا۔ جیویں آہ دیکھو جی، خوبصورتی تاں ہے، ایہہ کچی خوبصورتی ہوندی اے۔ ایہہ جدوں تسی مٹانا چاہو، مٹا سکدے ہو۔ میں کہیا تسی نا دھوں کڈھ چھڈی۔ دھوں کڈھ چھڈی اے۔ ہاں۔ الحمدللہ، ایہہ دیوار دی اتلا جیہڑا کم ہے جی، اوہ میرا کر لیا۔ ایہدے تے بڑی ٹائم محنت ہوندی جی، بڑا ٹائم لگا۔ تھلے اُتے، تھلے اُتے، کلا بندہ میں کرن والا سی۔ تے مقدس جیہڑی اوہ گھر دے کم کر رہی، برتن، جنت گل، کھانا شانا، اوراں پراں۔ تے ایدھروں جی ایہہ تندور فائنل کر دتا۔ بس ایہدے اگے ڈیزائن اسی بنایا ہے جی، ایہہ والا، تے باقی سائیڈاں تے نشان لگا دتے، لکیراں مار دتیاں، لائناں۔ ہن جی ایہناں خانیاں دے وچ تھوڑے جیہے نشان لانے نیں، اوہ لانے آں۔ الحمدللہ جی، ایہدی انگیٹھیاں وغیرہ وی اسی کر لئیاں وا، ڈیزائن کر لئیاں، اُتے بارڈر وغیرہ وی لگ گیا تے ماشاءاللہ ہن سوہنا وی لگن ڈیا۔ صرف ہن رہ گیا جی پوڈے بنان والے، اوہ انشاءاللہ اوہ کل تک انشاءاللہ بن جان گے۔ کل تک نہیں، پتہ نہیں کدوں کراں گے۔ اچھا۔ کیونکہ کافی بھیناں کہندیاں، تسی اک کم ہر ویڈیو چ دکھائی جاندے ہو، بور ہوندے ہو۔ ہاں۔ میں کہاں پوڈے بناواں گے نا تے شیئر نہیں کراں گے، دکھاواں گے نہیں، بنا کے تے دکھا دیاں گے، بنے ہوئے دکھا دیاں گے۔ فیر لوک، اوہ بھیناں بھرا کہندے نیں کہ ولاگ دا مزہ نہیں آندا۔ ایہہ وی جیہڑا اسی نوں 2 دن لا کے ڈیزائن جیہڑے بنائے آ۔ ایہدے چ ساڈے 2 دن لگے نیں اس ڈیزائننگ تے۔ انگیٹھی، ایہہ اُپر اج کیتا وا، اور تندور نوں تسی دیکھیا وا، ایہہ پوچا فیر تہانوں پتہ سی دوبارہ لایا جیہڑا تھوڑا بہت خراب ہویا سی ساڈا۔ تے امی، ہن تسی پاس کرو، کداں دا سوہنا لگ رہیا؟ اگے اپنا کنی کوجھا، تندور وی کوجھا لگدا سی۔ دیکھن نوں دل ہی نہیں کردا۔ دیکھن نوں دل نہیں سی کردا، دیوار، انگیٹھی۔ ماشاءاللہ اینا پیارا ہو گیا۔ ہاں، خوبصورت لگ رہیا نا امی؟ زبردست، ودھیا ہو گیا۔ ودھیا ہو گیا جی۔ ودھیا، اک دم ودھیا۔ ہاں جی۔ تے ہن جی ایہہ کمرہ شمرہ رہ گیا، ایہہ وی انشاءاللہ تہانوں اسی سارا کچھ کر کے دکھانا۔ اس توں علاوہ جی ایہہ کچن دی چیز، ایہہ دیواراں، ایہہ وی تہانوں کر کے دکھاواں گے۔ ایہہ تندور، ایہہ کھڈا، ایہہ سارا کچھ کلیئر کر کے دکھاواں گے، ہیں۔ اک ویسے مشورہ وا ویسے کہ اگر کلا پوچا لگ جاوے، جداں ہن آہ پوچا لگا تے رنگ کیتا تے کڈا خوبصورت لگدا۔ نہیں، کمرے نوں پوچا لاواں گے، تھلے گاچی دا بارڈر لاواں گے نا، خوبصورت لگے۔ دوبارہ نہیں کرنا۔ ایہہ کلر نہیں کرنا، ایہہ ختم ہو جائے گا۔ اک تاں اپنا فرش لگ جائے گا۔ دعا کرو جی، انشاءاللہ تعالیٰ ساڈی کوشش ہے جی، ایہہ فرش ساڈا لگ جاوے ایتھے تک، ایتھے تک فرش لانا ہے۔ کچھ لگیا ہویا ہے، کچھ آہ لگنا، اٹاں باہر پئیاں۔ آہ تھوڑا ہی حصہ رہ تھوڑا حصہ بچے گا، ایہہ لپائی کرا رہا۔ ایہنوں وی، آہ کی نام آ، کھڈے نوں رنگ کر کے نا پہلے لپائی۔ کھڈا لپائی کراواں گے، تندور توڑ کے تندور وچ نواں لاواں گے نا، سردیاں چ انشاءاللہ تعالیٰ آپاں روٹیاں لایا کراں گے۔ صحیح ہے نا؟ کیونکہ تندور وچلا خراب ہو گیا۔ میرا والا آئیڈیا اچھا وا، تندور دے وچ روٹی لاہنی اوکھی۔ کہندا، ہائے، اگ ودھ سڑ جانی، ہائے، روٹی لاہن لگے، ہائے، روٹی نہیں لاہ ہوندی۔ کوئی گل نہیں، تینوں سکھاواں گے روٹی لانی۔ تسی مینوں سکھاؤ گے؟ ہاں، میں تاں لا لینا، امی اگے لا لیندے سی، ہن امی دی جسم نرم ہو گیا نا، فیر جا ہی سیک پیندا، امی دا جسم پھل جاندا، نرم ہو گیا، بزرگ ہو گیا۔ الحمدللہ جی، انگیٹھی تے اسی نا تیار کر لئی ہے، تے رنگ شنگ کر لیا سی۔ تے ہن نا میں کرن لگی سی جنت واسطے سابو دانے دی کھیر تیار کرن لگی ہاں۔ میں کہیا ایہہ وی تیار کر کے رکھ لینی ہے تے انشاءاللہ فیر نا صبح دے ٹائم فیر اٹھ کے نا بچے نوں کھلا دینا۔ تے ساڈی ویڈیو دے نال تسی جڑے رہنا۔ صابن دی جی تھاں ہوندی ہے واش روم وچ، تے امی جان اپنا صابن سپیشل ایتھے رکھدے آ انگیٹھی وچ۔ اک سسٹر نے نا کمنٹ کیتا کہ آپ لوگ پاگل ہیں کہ آپ کلر کر رہے ہیں ہر ایک۔ تے اک ہور سسٹر نے اوہناں کمنٹ کیتا ہے کہ ہر وقت آپ کلر ہی کرتے رہتے ہیں۔ میں اس بھین نوں کہہ رہیا کہ ساڈی پچھلی ویڈیو دیکھو، اسی کدوں کلر کیتے سی۔ پوچا صرف دیوار نوں لایا تے کلر کیتے نوں وی سانوں 6 مہینے ہو گئے۔ میری بھین لگدا ساڈی کوئی کلر والی ویڈیو بار بار دیکھ رہی ہے، جیہڑی اوہنوں کلر ہی کلر نظر آ رہے ہیں۔ تے رہی پاگل ہون والی گل کہ میری بھین، پاگل تے نہیں ہیگے اسی، جے تہاڈی نظراں شاید پاگل ہوئیے، کیوں مقدس؟ لیکن ایہہ ہے کہ ساڈا گھر کافی دناں توں کوجھا جیہا لگ رہیا سی تے اسی کہیا جیہڑا نا تھوڑا گھر نوں صاف ستھرا کر دئیے۔ کی خیال ہے؟ بالکل۔ اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔